مکے دے اندر ایک عورت ہے جدا نام خدیجۃ الکبریٰ اتنی امیر عورت ہے کہ لوگوں نے ملکہ مکہ کہندے جتنی دولت سارے مکے دے امیران تے چودریاں کھولے او سارے دی دولت کٹھی کریے تے خدیجہ دی کلی دی دولت انہاں سارے دی دولت تو زیادہ ہے تجارت دا کاروبار ہے اما خدیجہ فرما دیا کہ میری پہلی شادی 25 سال دی عمر ہوئی یا 22 سال دی عمر آپ فرما دیا میرے پہلے شوہر انتقال کر گئے انہاں وچوں بھی میرے 2 بچے آپ فرما دیا میں پھر ایک تاجے دے نال شادی کی تھی وہ بھی فوت ہو گئی انہاں وچوں بھی اللہ نے ایک بیٹی عطا کی حضرت ام خدیجہ فرما دیا کہ میں 25 سال دی عمر وچ 2 مرتبہ بیوہ ہو گئی توجہ 25 سال دی جوانی دولت بے شمار جوانی جی 2 مرتبہ بیوہ ہو گئی آپ فرما دیا ہن میں شادی کرندہ ارادہ ترک کر دیتا اور ارادہ کیتا کہ اللہ نے میں نے جڑی اولاد عطا کی تھی میں بس اس اولاد نو پالاں گی تجارت دا کاروبار کر رہی ہیں اپنے بچوں نو پال رہی آپ فرما دیا گزر دیا میری عمر 40 سال ہو گئی اما خدیجہ دی عمر مبارک جدو 40 سال ہوئی آپ فرما دیا ایک رات میں ستی تے میرے مقدر جاگ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا ایک چاچے دا پتر جدا نام ہے ورقہ بن نوفل ورقہ بن نوفل او شخصیت ہے کہ جدو لوگ بتاں دی پوجا کر دے سن حضور دی آمد تو پہلے اودو بھی اللہ دی عبادت کر دا سن یہ آسمانی کتاباں دا عالم بھی سیوی حافظ بھی ان مکہ شریف دے باہر ایک ککھاں دی کلی پا لئی کہ اس کلی دے اندر اے اللہ دی عبادت کر دا سن اما خدیجہ فرما دیا نے کہ وہ چونکہ بڑا عبادت گزار سی آپ فرما دیا کدے میرا دل بے چین ہونا تے حضرت اما خدیجہ نے ورقہ بن نوفل دیو ککھاں دی کلی چے چلے جانا تے ورقہ بن نوفل نے اٹھ کے کہنا میری باجی خدیجہ آئی میری باجی خدیجہ آئی آپ نے قریب بیٹھ کے فرمانا اے ورقہ بن نوفل آج میرا دل بڑا بے چین ہے میں نے وہ کلام سنا جڑا اللہ نے اپنے نبیوں تے نازل کیتا ہے ورقہ بن نوفل نے حضرت اما خدیجہ الکبریٰ نو کدے تورات دی تلاوت سنانی کدے زبور دی کدے انجیل دی تلاوت سنانی اما فرما دیا نا کہ میں جدو اللہ دا کلام سننا تو میرے دل نو قرار تے چین آ جانا اما خدیجہ فرما دیا نے ایک دن ورقہ بن نوفل آسمانی کتاب پڑھ کے کہنے لگے باجی خدیجہ آج میں تینوں ایک راز دی گل سناواں اما فرما دیا وہ ورقہ سنا تے کہنے لگا باجی خدیجہ جڑی اللہ نے آسمان تو کتابہ نازل کی نا انہاں کتابہ چ لکھے کہ او سامنے جڑا 2 پہاڑاں دے درمیان شہر مکہ ہے نا انہاں کتابہ چ لکھے کہ اس مکہ شہر چ اللہ دا ایک آخری نبی آوے گا پہلی بار اما خدیجہ دے کناں دے وچ کسے آخری نبی دا ذکر آ گیا اما خدیجہ فرما دیا نے میں ورقہ بن نوفل کو سنیا کہ اس مکہ چ کوئی آخری نبی اللہ دا آوے گا آپ فرما دیا وقت گزردا جا رہا اما خدیجہ فرما دیا نے کہ رات میں ستی میرے مقدر جاگ پے فرما دیا میرے خواب وچ میں ویکھنی آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا ہے فرما دیا میں ویکھ کے حیران رہ گئی اس سورج دی روشنی مشرق وچ بھی جا رہی مغرب وچ بھی جا رہی اما خدیجہ فرما دیا میں ڈر کے اٹھ گئی فرما دیا میں ٹری ورقہ بن نوفل دے کول آئی ورقہ اٹھ کے کھڑا ہو گیا تے کہنے لگا میری باجی خدیجہ آئی ہے نوجوانوں اما خدیجہ فرماؤں لگیاں تے ورقہ میں آج بڑی پریشان ہوں میں آج خواب دیکھے آئے آسمان دا سورج ٹوٹ کے آکے میری گودی چ ڈگ پیا ہے اودی روشنی مشرق وچ بھی جا رہی مغرب وچ بھی جا رہی ورقہ بن نوفل اٹھ کے کھڑا ہو گیا اپنے کمرے چ باہر آیا تے کہنے لگا باجی خدیجہ کہ اپنی خواب دی تعبیر سننی تے سن
فرمان لگیاں وے برکہ سنا تے برکہ کہن لگا باجی خدیجہ یاد کر میں تیرے نال ایک نبی دیاں گلاں کردا رہا فرما دیاں وے برکہ مینوں یاد ہے فرمان لگے عرض کر دینے برکہ نے آکھیا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر ہے او جڑا نبی آنا ہے او آسمان نبوت دا سورج ہوے گا ایک دن گودی تیری ہوے گی تے جو نبی لے کے آیا ہوے گا تے لوواں مشرق وچ بھی جان گیاں مغرب وچ بھی جان گیاں توجہ ہے جی اچھا بولے آج ورقہ بن نوفل کہنے لگا او جیڑا نبوت دا سورج ہے نا انہیں تیرے بیڑے چو طلوع ہونا تیرے بیڑے چو طلوع ہوئے گا پڑھا قرآن بھائی سنو پہلے قرآن تے پھر میاں محمد بخش دا کلام تاکہ تو انہوں گل پکی ہو جائے کہ جیڑا اماں خدیجہ نے خواب دیکھا سی وہ کیوں سچ ہے اللہ نے بھی قرآن نے اپنے معبود نے سورج ورقہ بن نوفل نے خواب دی تعبیر بھی ہے دسی اللہ نے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہ فرمائے میرا معبود سراج منیرہ ہے وہ سورج جڑا آپ بھی چمک دے جڑا نال لگ دے انہوں بھی چمکا دے انہوں سراج منیرہ کہہ دینے تے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے سورج وانگ چلو ایتھے نہ بولو سبحان اللہ مگر مہربانی ایک باری گھر جا کے ضرور بولے آج کیونکہ تسی تے گھروں صلاح کر کے ہوں دے نا جاسی صاحب ٹل لالن میں نہیں بولا جڑے بغیر صلاح دے ہوئے بولو حضور دے ذکر کو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے سورج وانگ نورانی متھا نظر نہ کی تھی جاوے جے پتھر دل بالا تکے تے اکھی پانی دیا ہوئے جے پتھر دل والا تکے اکھی پانی آوے سورج وانگ نورانی متھا نظر نہ کی تھی اما خدیجہ فرما دیا نے میں نے ورقہ بن نوفل نے جدو یہ تعبیر دسی تے میں حیران ہوئی ہن میری عمر بھی 40 سال ہو گئی تے اجے بھی کو مرد میری زندگی چ آوے گا آپ فرماوا لگیاں کہ ورقہ بن نوفل نے مینوں کوئی نویں جی امید دلا دتی ادھر مکے وچ کافراں دا ایک سالانہ میلہ آ گیا اما خدیجہ فرما دیا کہ مکہ المکرمہ دے لوگ میلہ منا رہے رواج ایسی کہ عورتاں با پردہ قریش دیاں عزتدار عورتاں با پردہ بیت اللہ شریف دے بیڑے چ بیٹھ دیاں تے باہر کافر میلہ لگا دے اما خدیجہ فرما دیا کہ اس رواج کے مطابق میں بھی عورتاں وچ بیٹھی مدینے دے کوئی یہودی آیا انہیں کعبے دا طواف کیتا تے کعبے دا طواف کر کے نا تے عورتاں والوں نے چہرہ کیتا تے یہودی کہنے لگا اے مکے دیاں شرفاء دیو عورتوں بہووں تے بیٹیوں ایک میری گل یاد رکھیا جے میں مدینے دا یہودیاں تے ساڑیاں آسمانی کتاباں چ لکھیا ہے کہ تہاڈے اس مکے دے اندر ایک اللہ دا نبی پیدا ہوئے گا تو یہودی کہنے لگا تہاڈے تو جس عورت نو او نکاح دا پیغام بھیجے انکار نہ کرے آجے اما خدیجہ فرما دیا نے پردے دا دور سے با حیا عزتدار امیر گھرانے دی عورتاں کچھ کواریاں بچیاں بھی انہاں کواریاں بچیاں نے پتھر اٹھا کے اسی یہودی نو مارے کہ انہوں حیا نہیں آ رہی کواریاں بچیاں دے سامنے انج دی گل کر دے آپ فرما دیا وہ پتھر مار رہی ہیں تے میں سوچی پہ گئی کہ گل ای بھی اوئی کر رہے ہیں
اما خدیجہ فرما دیا ہن میری امیداں دا رنگ کچھ ہور ہو گیا لطف والی بات ہے ادھر اما خدیجہ الکبریٰ فرما دیا میرے بھائی دی شادی ہو گئی تے شادی کدے نال ہوئی میرے نبی دی سکی پپھو حضرت صفیہ دے نال او حضرت صفیہ جدا بچپن تو میرے نبی نال بڑا پیار ہے اے اوہی حضور دی پپھو حضرت صفیہ نے جڑیاں فرما دیا جدو 12 ربیع الاول دے دن حضور پیدا ہوئے تے میں بھی آئی تے آ کے میں ویکھیا کمرے چ دیوا پیا بلے تے دیوے دی لو نظر ہی نہ آوے جدھر ویکھاں چانن محمد دی نظر پیا جاوندا سی حضور دی لاڈلی پھپھو حضور دی پھپھو دی شادی اما خدیجہ الکبریٰ دے بھائی نال ہو گئی حضرت صفیہ تے حضرت اما خدیجہ نے جدو کدے کدے کٹھیاں بیٹھنا نا تے اما خدیجہ دی بھابی تے حضور دی پھپھو حضرت صفیہ نے کہنا خدیجہ زمانے چ بڑے بڑے سونے ہیں نے پر میرا ایک بھتیجا ہے کوئی سونا ہے نہیں بڑا ہی سونا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم پہلی بار اما خدیجہ دے کنہ چ حضور دا نام بھی آ گیا میاں صاحب فرماتے نے جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ 100 مکر بہانے پاکے مرنے او دے مردہ حضرت صفیہ نو حضور نہ پیار بڑا سی پھپھو نے جدو بیٹھنا گلہ ہی حضور دیاں کر لیا ان اما خدیجہ دے کول ذکر حضور دا چھڑ گیا ایک دن حضرت صفیہ آئیاں تے ویکھیا تے حضرت اما خدیجہ بڑی پریشان صفیہ فرماوا لگی خدیجہ کیوں پریشان ہے اما خدیجہ کہہ لگی صفیہ تینوں کی دساں ہے تے میں بیوہ ماں جوانی چی بیوہ ہو گئی دولت بھی اللہ کریم نے بڑی عطا کی تھی کہ او ویکھ میرا تجارت دا قافلہ ملک شام وال چلے اتنی میں اللہ نے دولت عطا کی تھی جتنا تجارت دا سامان سارے عرب دے تاجراں دے میرا کلی دا سامان اس تو زیادہ ہے تے اج سوچ رہی ہوں کدے میرا کو پتر جوان ہوندا میرا کو شوہر ہوندا میرا بھی کوئی مرد ہوندا میرا بھی سامان کوئی بیچ کے آوندا تے میں کسی تے بھروسہ بھی نہیں کر دی ایتھے سارے چور تے ڈاکو تے او چکے کٹھے ہوئے نے ابو جہل تے ابو لہب ورگے تے میں کہنی کوئی دیانت دار ملے میں بھی انہوں اپنا سودا دے کے بھیجا میرا بھی بیچ آوے حضرت صفیہ جلدی جلدی بول کے فرماوا لگی خدیجہ ایک دیانت دار نو میں بھی جان نہیں ہاں اما خدیجہ جٹ پل بوڑیاں کون ہے تے صفیہ فرماوا لگی یاد کر میں تینوں اپنے ایک بھتیجے محمد دا ذکر سنا نہیں جے تینوں مکے دے لوگ طاہرہ کہندے نے نا پاک عورت جد لوگ عورتاں نو بیچ دے سن اس دور چ بھی لوگ خدیجہ نو طاہرہ کہندے سن پاک عورت تے حضرت صفیہ کہنے لگے تینوں لوگ طاہرہ کہندے نے تے اونوں لوگ طاہر بھی کہندے نے صادق بھی کہندے نے تے امین بھی کہندے نے اما خدیجہ فرما دیا اچھا ذرا بلاؤ نا محمد نو ادھر حضرت صفیہ نے پیغام بھیجا حضور نو کہ ذرا خدیجہ دے محلے چایا نبی کریم ٹورے ٹورے آ رہے اما خدیجہ نے درمیانے ایک پردہ جالی دار لٹکا لیا اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی ہے جدا نام نفیسہ انہوں بھی قریب بٹھا لیا کملی والے جدو پہلا قدم محلے چ رکھیا تے اما خدیجہ فرما دیا میری نگاہ جدو حضور دے چہرے تے پئی نا تے میں نو خواب والا سورج محمد دے متھے چ چمکدا نظر ہی پہ آیا اما خدیجہ فرما دیا بل پہلی نظر تیری پہلی نظر کا وار توبہ یہ دل اب تک دعائیں دے رہا ہے اما خدیجہ دی کڑی پہلی نظر حضور دے چہرے تے پئی نا تے فرما دیا انج لگا جویں میرا خواب ٹریا جا رہا ہے دل بھی گیا تے دلیل بھی گئی عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں کالے کنڈل اے زلف نہیں دے جال چلے ان کیڑا اکھ نل اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا اما خدیجہ نے نبی کریم نو قریب بٹھایا تے آپ فرما دیا جی آ میرا تجارت دا سامان بیچن جانا ہے میں سنیا تسی صادق بھی ہو تے امین بھی ہو
میرا سامان بیچ گیا دسو کتنی تنخواہ لو گئی میرے نبی دی غیرت نے جھجوڑا مارے حضور اٹھ کے کھڑے ہو گئے فرمایا خدیجہ اسی تنخواہ لینے والے نہیں اما خدیجہ نے عرض کی دیوے سونے دسو کی کرنا ہے میرے آقا نے فرمایا تیرا سامان بیچ گیا گا جیڑی بچت ہو جائے جیڑا منافع آ جائے ادھا تو آدھا ادھا ساڈا اما خدیجہ نے اپنے دل وچ آکھیا تے سونے جی میں آکھے گایوں میں کر لواں گے جتھے دلاں دے سودے ہو جان اتھے مال دے سودے نہیں کری اتھے مال دے سودے نہیں کری اما خدیجہ نے جدو حضور دا چہرہ ویکھیا بھئی دل تا ادو ہی دے دیتا ان گل پکی ہو گئی گل پکی ہو گئی رسول کریم علیہ السلام دیاں پھوپیاں میرے نبی دے چاچے سرکار نو ودیا کرنا وے میرا نبی پہلی بار کاروبار کرن چلے آئے نوجوانوں مکے دے سارے تاجران دا سامان اس قافلے دے بیچے ابو جہل بھی میں کتابت پڑھے اپنا سامان ملک شام بیچن جا رہے ہیں اما خدیجہ الکبریٰ دا ایک غلام ہے جدا نام ہے میسرہ توجہ ہے بھائی میں تقریر اتنے دیر کرنی ہے جب تک تہاڈی توجہ ورنہ اے عنوان اتنا طویل ہے کہ میں نے کئی راتاں چاہی دیا ان مکمل اور مفصل بیان کرنے واسطے اما خدیجہ دیکھو غلام میسرہ آپ ان او پچھلے کمرے چلے گئی تو فرماما لگی ہیں میسرہ ایک آپ دا غلام سے دا نام خزیفہ سے فرماما لگی ہے میسرہ ہر سال میرا تجارت دا سامان تو ملک شام لے کے جانا ہے جامے گا تو اس بار بھی مگر اگے تو جانے مالک بن کے ہون جانے غلام بن کے میسرہ تڑپ گیا تے کہنے لگا خدیجہ میں تیرا زر خرید غلام ہاں میں تیرا غلام ہاں میں نے کیڑا غلام بناما لگی اما خدیجہ نے اس طرح کر کے حضور والے اشارہ کیتا میسرہ دی نگاہ جد حضور دے چہرے تے پہینا تے جھٹ بٹ بول کے کہنے لگا جی اے بھی غلامی کرنی ہے تے اینو تے ویکھ کے دل کر دے غلام بن جائیے جی اے بھی غلامی کرنی ہے تے پھر میں نو قبول ہے ایڈے سونے دا غلام میں بن جانا اما خدیجہ میسرہ نو فرماوا لگی ایک میری گل یاد رکھ پیسے میں تینوں پہلے نالو ڈبل دے مانگی مگر میں تینوں محمد صلی اللہ علیہ وسلم دے نال اس واسطے بھیجن لگی ہاں کہ سارے سفر دے اندر ایدیاں ادامہ ویکھدا رہے تے جیڑی ایدی ادا ویکھے انہوں یاد رکھی تے واپس آ کے میں ساریاں اویں سنا دے آئی تیری ڈیوٹی ہے تے پیسے میں تینوں ڈبل دے مانگی حضرت علامہ مولا عبد الرحمن جامی رحمت اللہ علیہ شواہد النبوہ چ لکھ دیں جڑ ویلے قافلہ تیار ہویا نا ملک شام جامن واسطے اما خدیجہ فرما دیا نے کہ میں اپنی سہیلی نفیسہ نو لیا تے آؤ محل دی اوپر والی چھاتوں تے ٹر گئے سرکار دیاں پھوپیاں حضور دے چاچے تائے میرے نبی نو ودا کرنا ہے پھوپو بھی رو رہی ہیں چاچے بھی رو رہے گلے لگ کے حضور دے تائے بھی رو رہے آج سارے نو نبی کریم دی امی تے ابو دی یاد آ رہی آج کملی والے دے ماپے زندہ ہوں دے تے بڑے چاوان الوداع کر دے نوجوانوں جدو قافلہ مکے تو ٹوریا نا ملک شام والی توجہ کرو او اوپر والی چھت تے اما خدیجہ چڑھ کے نا تے میرے نبی دی کانڈ پہیاں ویکھ دیا نے اجے حضور قافلہ لے کے جا رہے تے اما خدیجہ فرما دیا سونا کی ٹوریا میرا دل بھی نال ہی لے جاوے تے میں آکھاں کیڑا ویلا ہوئے سونا واپس آوے گا کدو یہ سونا واپس آوے گا کدو میں دے چہرے دی پھر زیارت کران دی آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دے میں رستائیوں ڈیکاں رستائیوں ڈیکاں کہ میں دل پر اپنے دا محل اچھے پہ چڑھ کے جس ویلے دل کالی پاوے کہ میں رواں اندر بڑھ کے قافلہ جڑے ویلے مکے چو باہر نکلیا نا تھوڑی دور گئے تھے اچانک قافلہ رک گیا
میسرہ دے قریب آ کے نبی کریم فرمان لگے میسرہ قافلہ کیوں روکیا ٹور دا کیوں نہیں تے میسرہ کہنے لگا جی قافلے دے دو اونٹ بیمار ہو گئے انہوں نے بخار ہو گئے بیمار ہو گئے چل دے نہیں نبی کریم نے فرمایا میسرہ ہویا کی کہنے لگا جی وہ رک گئے نے قافلہ گئے جاندہ ہے تو اونٹ پیچھے پیچھے جاندے نے نبی کریم نے فرمایا میسرہ یا تے اونٹا نو میرے کو لے آتے یا میں نے اونٹا کو لے جا کہنے لگا جی اونٹ تا اٹھ نہیں سکتے وہ تا بیٹھ گئے تو ہمیں جانا پوے گا کون ہے دے والی ٹورے ٹورے اونٹاں دے قریب آئے میسرہ کہندہ میں ویکھیا میرے نبی نے اپنا ہاتھ انہاں اونٹاں دی کنڈ تے پھیریا میسرہ کہندہ میں ویکھیا راہ رہ گیا نبی دا ہاتھ لگیا اگے قافلہ اگے اونٹ پیچھے پیچھے نے ہاتھ محمد لگ گئے تے قافلہ پیچھے پیچھے میں اونٹ اگے اگے جانے بس ہاتھ لگ بس بس بھئی ٹائم زندہ بھائی توجہ ہے میسرہ کہندہ ابھی میں نبی دی شان اپنے ذہن چ رکھ لی میں جا کے خدیجہ نو دساں گا میسرہ کہندہ قافلہ ٹر پیا تے میں ویکھیا کہ سارے قافلے تے دھوپے پرواہ مدینے دے تاجدارا سونا جو ٹر دے نا تے بدل سایہ کر کے محمد نال نال ٹر دے میسرہ نو خیال آیا اے بھی گل خدیجہ نو دساں گا ہن میسرہ میرے نبی دی شاناں نوٹ کردا جا رہے توجہ بھائی قافلہ ٹریا جا رہا رستے دے اندر بسرا شہر آیا اس بسرا شہر دے قریب ایک درخت ہے اس درخت دے نیچے آ کے سارے سامان رکھے تھے آرام کر رہے تھے میرے نبی نے اس طرح کر کے اس درخت نے ٹیک لگا کے بیٹھ گیا میسرہ کے اندر قریب ایک عیسائیاں دا پادری دا گرجا ہے اس عیسائیاں دے پادری جڑا گرجے دا پادری وہ باہر آیا باہر آ کے نا تے میسرہ نو کہنے لگا او جڑا درخت دے تھلے بیٹھو کون ہے میسرہ کہنے لگا تے بعد چدہ سانگا پہلے تو ایک گل دس پادری کہنے لگا بول میسرہ کہنے لگا اسی ہر سال اتھو گزرنے ہیں تو تک کدے ساڑھا حال نہیں پوچھیا کدے پانی نہیں کسے قافلے نو پلایا میں تا سنیا تو آج تک اپنے گرجے چو کدے باہر آیا ہی نہیں تینو کسے وکھیا ہی نہیں پہلے تے دس تو کیوں باہر آیا کہنے لگا میں کتابہ چو پڑے آئے کہ آخری نبی دا گزر اس رستے چو کدے ہوئے گا تے جدو دا میں پڑے آئے میں ایک کلی پا کے ایسے رستے چی بیٹھا کہنے لگا میسرہ کسے نو دسی نا ایک گرجا پا کے عبادت دا تے ہمیں بہانہ ہی بنایا میں تا محمد راہ وچ کلی پا کے بیٹھا ہوئے میں نو دس او کون ہے میسرہ کہنے لگا تو کیوں پوچھنا ہے میسرہ نو کے پادری کہنے لگا میں تھے کلی نہیں پائی آسمانی کتابہ لکھے آیا ہوں جڑا درخت ہے اس درخت تھلے جدو بھی کوئی آرام کر دائے اللہ در نبی کر دائے اس درخت سائے تھلے کدے کرے نبی نہیں بیٹھا اس درخت سائے تھلے کئی نبیوں نے آرام کیتا ہے دس او کون ہے میسرہ کہنے لگا اے محمد ہے قریشیاں دا پتر ہے پادری کہنے لگا میسرہ پھر یاد رکھی او جڑا درخت سائے تھلے بیٹھائی اے اللہ دا آخری نبی آخری نبی اللہ دا میسرہ کہنا میں اے بھی لکھ لیا اے بھی جا کے خدیجہ نو دساں گا آ گیا ملک شام بڑی لمبی گالے میں اختصار نام سنا رہے ہیں صبح جدو بیٹھے نا ملک شام دے اس بازار تے منڈی دے اندر اور رواج ایسی کہ جدو تاجر آؤندے دے مکے دے ملک شام دے اندر پہنچ دے نا مکے دے تاجر تے منڈی ملک شام دی بازار دے وچ آ کے اپنی اپنی دکاناں تے اپنے اپنے سامان سجا لیندے کوئی کھجورا لے کے آیا کوئی ستو لے کے آیا کوئی کمبل بیچن آیا مکے دا سامان سجا لیا میسرہ کہتا ہے میں بھی اپنی دکان سجا رہا تھے حضور میرے کول کھلو گئے میں سودا سجا رہا توجہ کریو نوجوانوں میسرہ کہتا ہے اگے رواج ایسی اسی دکانہ سجا کے نا
تے منڈی وچ آوازاں لگاندے سا یا کوئی منادی کرا دے سا ملک شام والے آؤ مکے دے تاجر آئے نے اپنا اپنا سامان آ کے خرید لو کہندا اگے اسی آندے سا تے اسی منادی کرانی تے پھر گاہکاں نے آنا میسرا کہندا اج میں حیران ہاں کہ اج میں دکان تے سودا لگا رہا جیڑا راہی گزردا ہے میری دکان تے کھلو جاندا ہے جیڑا گزردا میری دکان تے کھلو جاندا جیڑا گزردا میری دکان تے کھلو جاندا تے میسرا کہندا مینوں خیال آیا میں بڑا سیاںا تاجر ہو گیا مینوں بڑا تجربہ ہو گیا تجارت دا بھائی ساریاں دکاناں دے دکاندار فارغ بیٹھے نے میری دکان تے کتاراں لگیاں گاہکاں دیاں میسرا کہندا ہن میں سامان بیچنا شروع کر دیتا لوگ میرے منہ منگی قیمت دے کے لے کے جا رہے ہیں کوئی میرے نہ سودا کردا ہی نہیں بارگیننگ کردا ہی نہیں میں جو مانگنا لوگ کوئی سودا لے کے اسے قیمت دا خرید کے لے جاندے میسرا کہندا میری عادت بگڑ گئی میں ریٹ ڈبل کر دیتے ریٹ ڈبل کر دیتے کہنے لگا لوگ ڈبل قیمت تے چیزیں خرید کے لے جا رہے کوئی میرے نہ سودا کردا ہی نہیں کوئی بولدا ہی نہیں تے میسرا کہندا میرے ذہن چ خیال آوے میں بڑا سیاںا تاجر ہو گیا ڈبل قیمت تے سامان بیچی جا رہے ہیں حضور قریب کھڑے او تو آواز آئی میسرا اج گل وچ کوئی ہو رہے اج گل کوئی ہو رہے تو پیر تک میرے نبی میسرا دے قریب کھڑے رہے تو پیر ہوئی نہ تے میرے نبی اندر خیمے چ آرام کرن چلے گئے تے میسرا کہندا میں حیران رہ گیا سونا کی گیا گاہک بھی گئے میں بھی فارغ دکان تے بیٹھا ساریاں وہ جڑیاں کتاراں گاہکاں دی سارے چلے گئے حضور اندر آرام فرما رہے میسرا کہندا ہے کہ ملک شام دا بابا آیا تے آ کے کہنے لگا میسرا اے مکے دا سامان اے فلاں چیز اے کمبل کتنے دے میسرا کہندا میری عادت صبح دی بگڑی سی میں ڈبل قیمت دسی تے بابا بڑے غصے نال ویکھیا تے بابا کہنے لگا تسی مکی بڑے مہنگے نہیں ہو گئے میسرا کہندا میں حیران صبح دا تے بولے کوئی نہیں اے کیوں بولے میسرا کہنے لگا بابا جی میں کمبل انہیں دے بیچنا تسا لینا تے لو نہیں لینا تے نہ لو تے بابا غصے چاہ گیا بابا کہنے لگا مکیوں بڑے مہنگے ہو گئے ہو کمبل اتنے دا نہیں میسرا کہنے لگا اتنے دا تے بابا کہنے لگا میں سنیا تیرے مکے چ ایک کعبہ ہے تے اس کعبے تے بڑے بڑے تسا خدا بنا کے رکھے حبل منات عزا لات بڑے بت تے بابا کہنے لگا جڑے بڑے بت نے انہاں چوں کسے بڑے بت دی قسم اٹھا کہ کمبل اتنے دے میں کمبل خرید لواں گا بابے دے لباجی الفاظ نکلیں میرے نبی دے کرنا چ پے گئے میرے آقا بڑے جلال الخیمے چ بارے آئے تے بابے نو آ کے فرمان لگے بابا جا سودا لینا ہی نہیں لینا نہ لے اساں کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں اساں کدے بتاں دیاں قسماں چکے سودے نہیں ویچے بابے دی نگاہ میرے نبی دے چہرے تے پئی تے میسرا کہندا میں حیران رہ گیا بابا بول کے کہنے لگا سونیا غصہ نہ کر جی میں آکھے گا